الحمدللہ وکفی والسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ معزز تمامی حضرات، تو صاحب حافظہ اہلیان سیالکوٹ کے غیور مسلمان، میرے جان، میرے مکھن اور میرے بہت ہی پیارے مسلمان بھائی اپنا ٹائم دنیاوی چھوڑ کر اللہ اور اس کے رسول کی محبت میں اس جگہ تشریف فرما ہے جہاں سے بیماریاں ختم ہوتی ہیں، بیماریاں لگتی ہیں۔ لا مسجد اسسال التقوی، مسجد کی بنیاد تقوی پرہیزگاری پہ۔ جس چیز کی بنیاد ہی طہارت پہ ہو وہاں سے جراثیم نہیں لگتے۔ آپ ایسے سمجھ لیں، رسول خدا نے فرمایا سی جدوں تہاڈا پوری دنیا دے اُتے سکون لین میں دل کرے، راجل قلبہ معلق بالمساجد، پھر تسی اللہ دے گھر دا رخ کریا جے۔ اگر سکون نہ ملے تو سمجھ پھر تینوں دنیا دے کسے کونے تے سکون نہیں۔ حضرت امام بخاری نے صحیح بخاری میں یہ حدیث کم و بیش 5 4 6 7 مرتبہ نقل کی، 7297 حدیث ہے صحیح بخاری کہ اے بندہ جدا دلی مسجد چ لگتا ہے، قیامت نو اللہ دے عرش عظیم دے سائے دے نیچے ہوئے۔ یہ بلائے کی مسجد بھائی ملک اورنگزیب صاحب، میرے بھائی فیصل ملک صاحب، رانا عمر صاحب، تایا جی، جتنے دوست احباب بزرگ بیٹھے ہیں، اعتکافی بھائی، میں دعا کرتا ہوں آپ کو اللہ نے وہ جگہ بٹھا دی ہے جس کا دل اس کے ساتھ معلق ہو گیا، وہ عرش عظیم کے سائے کا حقدار بن جائے گا۔ کتنے بندے آج میرے سے وعدہ کرتے ہاتھ کھڑے کریں کہ اب آج 21 رمضان ختم ہو چکی ہے، 22 شروع ہو چکی ہے، مغرب کی اذان کے بعد تاریخ بدلتی اسلامی مہینے کی۔ کتنے بندے وعدہ کرتے ہیں کہ آج کے بعد، آج تو گزر گیا تو آئندہ ابھی سے درس کے بعد تہجد تک، سحری تک میں جاگوں گا، یہ سمجھ کے نہیں کہ مجھ سے اٹھا نہیں جانا تو سحری رہ جائے گی، یہ سمجھ کے کہ یہ آخری عشرہ پتہ نہیں دوبارہ زندگی میں آنا کہ نہیں، تے اس کی رحمت انتظار چ سحری کھان تک میں ذکر کرنا ہے، تے کم از کم 20 نفل پڑھنے نے کیلے۔ چلو میں تھوڑا نیڑے گل سمجھانا ہے، اسی روز مسجد چکر مار کے چلے جانے، لوگ کہتے ہیں جی ساری دعائی قبول نہیں ہوتی۔ میں کہ کسی ٹاؤن ناظم، سٹی ناظم، تحصیل ناظم، کسی بھی افسر، کسی چیئرمین، کسی یار دے کول جاویں، بزنس مین کول، تینوں ادھر کام ہو گئے بیٹھا رہنا۔ ایک بندہ گیا، دوسرا گیا، تیسرا گیا، چوتھا گیا، پنجواں گیا، چھواں گیا، ستواں گیا، آٹھواں، نواں، 10واں، ڈیرا خالی ہو گیا۔ بیٹا نیچے پہ بیٹھے گفتگو سن، ڈیرا ہی خالی ہو گیا سارا، مگر تو نہیں اٹھیا۔ ہن چودھری اٹھن لگے نے بھی تینوں کی کامی یار، میرا سجن بیلی متر سنگی سارے چلے گئے، تو ہی جا، میں چلا اندر اپنے کمرے چ۔ کہنا جی مینوں تہاڈے نال کام ہے، تے کہندا یار تو پہلے دسدا، تو اینی دیر دا بیٹھا تے دسنا سی۔ تے جیڑی گل اونے کیتی ہے سونے دے پانی نال لکھن والی ہے
کہندا ہے یار کلا بندہ کلے دی گل دھیان نہ سن، کلا بندہ کلے دی گل اونچی بولو۔ یہ جتنے بچے ہیں نا یہ موبائل چلاتے وقت ان کے کان ماں باپ کی طرف سے بھی بند ہوتے ہیں اور دوستوں کی طرف سے جب یہ موبائل پہ بات کر رہے ہوں۔ یہ بچے موبائلوں والے ان سے پوچھ لیں اگر تم نے کسی سے توجہ سے بات کرنا سیکھنا تو ان بچوں سے سیکھنا۔ یہ جو موبائلوں والے لڑکے ہیں یہ کسی کی نہیں سنتے، بس موبائل پر۔ میں مثال تو گل شروع کی ہے کہ پول ایک دی مسجد آدھیا تانوں عمر کو 60 سال ہو گئی ہے، کسی نے 50 سال، کسی نے 30 سال، کسی نے 40 سال، کسی نے 20 سال، کسی نے 10 سال ہے بچے ہیں شروع نے۔ تو کیا وجہ ہے کہتے جی دعا جلدی قبول نہیں ہوتی، یہ وہ تن طریقہ نہیں، تن چاچ نہیں، بل نہیں، اے مولوی نے جلسے سن کے بھج جاندے جے باہر آخری اشرے چ۔ اس چیئرمین نے کہتے بھائی سنی صاحب نے احمد پورے چیئرمین اور کئی نے تے اینا دے کول بندہ پوے تے آخر تے پستے نے تن کی کامی یار کلا رہے تو آدھا یار میں کام آدھا یار ہونا تے نہیں سی پر تو انتظار بڑا کیتا ہے جا تیرا کام ہو جائے گا۔ بھائی علی ادریس مانا جی عبد الماجد ہے، بھائی عمران جنہیں بیٹھے کہ کل بڑی پڑھ لکھن والی ہے جنہیں بندے پڑھے لکھے ہیں انہوں میں گل سمجھانا چاہنا جڑے میرے گلے میں چاہنا ہے نا کالے پائی جاتے ہیں تویز والے کو جاتے ہیں جی بس میرا محبوب نہیں مانتا، میرا بھائی نہیں مانتا، میری ماما نہیں مانتی۔ یہ بچوں کے لیے میں نے بات کی ہے، بچے بہت زیادہ آئے ہیں آج نوجوان یہ کہتے ہیں جی کام ٹائیے فرق ہوئے، کوئی تویز والا لبے، کوئی نجومی لبے، کوئی بغانی لبے، کوئی کالے علم والا لبے، یہ بات سادہ کام دینے ہو جائے۔ اے یہ نا سارے دی سوچ کہ ساڈا کام جلدی ہو جائے، ایمان جانا جائے، توحید جاندی جائے، رسالت جاندی جائے، مصطفیٰ تے ایمان جانا جائے، حضور دی محبت جاندی تے جائے، بس ساڈا کام دی نہیں ہونا چاہیے۔ کہیں تو ہاتھوں ہوندے نے کسی نے کچھ میں نے سارے لوگ نسخہ دستا ہے جب سارے مسیحتوں باہر چلے جانا تے ٹوٹیاں تو وضو کر کے کلا کر نوکر چ بہ کے کدی کلا کلے نو سجدے چ کہہ کے تے وے کہ مالکا اج میں لے کے جانا ہے، میں آ گیا ہاں، میں ویلا نہیں جانا، عربی چ نہیں آتی تے پنجابی چ لگ پوی تے جا میرے کو خالص سکی خیر نہ پائے میرا نام پائے۔ سارا جوان چھڑ کے چکر مارتے سے میرا بڑے مسجد چاہنے آئے نو منہ ہوندا ہے ہاتھ ہے نو دل دعا مانگ کے چل گئے۔ جی میں مولوی ماڑے بندے جنازے نہیں پڑھاؤں ایک منٹ چ اللہ اکبر اللہ اکبر بخش پاوے نہ بخش السلام علیکم ایک منٹ کا کی جنازہ ہے اینے بندے کٹے دسو پھر ایک منٹ چ تسی کی پڑھ سکتے جنے بندے 4 تکبیراں بولو کتنی سارے ذرا میں جواب دو ایک منٹ چ کنے تسی لفظ پڑھے ہو مولوی نے کنے پڑھے ہو؟ ہائی کورٹ دے جسٹس دے کول بندہ جا کے کھڑا ہو جائے تو کہے جناب میرے ملزم تے 24 بھی نہیں لگتی 54 بھی نہیں لگتی 2 بھی نہیں لگتی 302 بھی نہیں لگتی 500 اے نہیں لگتی فلانی نہیں لگتی بی نہیں لگتی 37 H2 نہیں لگتی F2 نہیں لگتی بولو یہ ساری دفعہ بندہ گنی جائے کہ ایک ساجد جسٹس نے کہنا جناب صبر کرو تسی ملزم فساؤن نہیں آئے بچاؤن آئے جے اتحاد نہ کر پیار نہ کرو آہستہ کرو کلمہ پڑھ کے دسو جسٹس تے تے مقدمہ رکھنا تے بڑے سونے طریقے نال ایتھے بکلا بیٹھے نے تے میری تائید کرن گے بکلا آنا پر وکیل ہی لگتا ہے اگر وکیل صاحب بیٹھے تے لفظ سننا جڑا وکیل جج دے سامنے جسٹس دے سامنے میں افسراں کو جاندا رہنا ہے جڑا اچھا کیس تیار کر کے دے کے فیل رکھدا ہے نا ادھے کیس دا ریلیف جج انہوں اودوں دیندا ہے کہ محنت کر کے میرے کول وکیل دی محنت اور ساری محنت کے لیے کہ اسی اپنے دکان تو اٹھنا تے اسی آندیا کہہ دینا تو اتنے بیٹھ میں 2 سجدے دے گا انہوں نے کیا کہ نال چلی گئی جیڑی ڈیوٹی میری ہوئی تیری بیٹا یہ لائٹ بند رکھو بیٹھ آج کتنے بیٹھے میں 2 سجدے دے آؤں سجدے دیتے نہیں بس واپس سلی نہ بیٹھ کے اپنے مالک کو مندے ہلی نہ بیٹھ کے اپنے مالک کا کہ ذکر ہی نہیں کیتا کہ مالک کو لویا چاہیے مولوی نے کہتا جی دعا کرو
چلیا جن منٹ مولوی تے لاؤنا وہ رب مولوی دا تے وہ رب تے کنے بندے نے وعدہ کرتے جے کہ اے اتکافی بھرا بیٹھے نے انہاں تو گل شروع کر لینے اتکاف بہن والے بندہ اگر گھر چ 6 روٹیاں کھاتا ہے تو اتکاف چ 3 کھائے اگر گھر چ 3 کھاتا ہے روز اتکاف چ 1.5 کھائے تے ساڈے تے اتکافی فوڈ فیسٹیول چ بہندے نے نا گھر ہمیشہ کرتے ہیں فون تے پکوڑے کل دی کل سموسے کل دی پرسوں پھر ایک دوسرے کا پردہ چک کے آتے ہیں تیرے والوں کی آیا تیرے والوں کی آیا میں سبھی کو کہوں گا کہ یہاں کسی سے مت پوچھو تیرے والوں کی آیا ہے نہیں عزت نفس بھی مجرون آوے کسی غریب دی وہ کرو گوبھی آئی ہوئے تے چلے آپ پوچھ کے تو پوری مسجد اعتکافیاں چلو دسیا تیرے پر گوبھی آئی میریاں گلاں جو سبق ہوندا ہے کدی یاد کرو گے میں تے گلاں کرنا لوکاں دی نیچر دے قریب جا کے تے اتکافی نو تے موبائل تے بالکل نہیں نہ اتکاف چلا کے بنا چاہیدا اتکاف دا معنی یہ کہ سیال کوٹ نالو کٹ کے تیار نہ جڑنا دنیا نالو سارے رابطے ختم کرنے پہلے بابے اتکاف کرتے سی ان کالا اتکاف ہے اوتھے 4 گھنٹے گپا مارتے نے اوتھے مارتے نے ٹوٹیاں تو وضو کر کے تے سیدھے کیمرے چ وڑ جاندے ہی بابے نال دے بندے نال گل بھی نہیں سی کردے اعتکافی جڑے بیٹھے ہیں انہاں نوں چاہیے ہے کہ دیہاڑی چ 10 پارے قرآن پڑھو کنے 10 پارے قرآن پڑھو عصر تو مغرب تک استغفار ہی کری جان روئی جان کرو کو روٹی پھرونا آوے تو اشارے نہ کہہ دو تو تلے نہ کرو دینا بھی کلام نہ کریں عصر تو مغرب تک روئی جائے کیونکہ مصطفیٰ نے کہا ہے اس کری چ اللہ بندے دی دعا رد نہیں کر سارے کافی دے عصر والے لگے ہوندے نے لیٹ ہو گئے جے کل دو کیچ بھی لئی آئی نہیں سچی گل ایسے بولو ایسے تے چلیا اینا کام کرنا ہے کہ ادھی چوئی ادھی کھاؤ تے خوف خدا نہ تیرا وزن کٹے تے جدو اٹھے تے چہرے تے نور برسدا ہوے اونی بخشش دا اونی رحمت دا نور برسے پھول پا کے گلی چ جانا ہور کر لی تے برکہ صاف کرا کے مسجد تو نکلنا ہور کر لی کنے منڈے نے جڑے اعتکاف تے بیٹھ کے موبائل لے کے بیٹھے جڑے اعتکاف تے بیٹھے نے پکنک مناؤن آئے فوڈ فیسٹیول ہاں جی اعتکافیاں نوں چاہیے کہ اپنے اپنے خیمے وچ بیٹھ کے تے بس سبحان اللہ ٹیبل بناؤ فجر تو بعد پڑھنا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اشراق دا ٹائم نہ ہوئے تے سبحان اللہ ہی پڑھتا رہنا ہے تے جدو جناب اللہ سنیا جے زور تو اثر تک قرآن ہی پڑھی جانا ہے تے اثر تو مغرب تک استغفار کری جانا ہے تے پھر مغرب تو عشاء تک پھر قرآن پڑھی جانا ہے تے پھر تراویاں پڑھ کے پھر جناب اللہ وتر نہیں پڑھنے تے پھر جناب تراویاں لے گھر چلے جانے تے تو اوتھے بیٹھ کے نفل ہی پڑھی جانے تے ایڈے ایڈے لمبے سجدے کرنے کہ سبھی والوں تیرے کنا چ آواز آ جائے اٹھ پہ میرا چن جو مانگنا میں تینوں دے کے توڑا نفل پڑھنا ہے تے میں پوچھا میں لاہور جانا چھیتی گڈی کیڑی جائے گی مینوں لاہور دے قریب کر دے تسی آکھو گے فلانی جائے گی میں آکھا یار میں سیالکوٹ جانا کیڑی سڑک ہے انہاں کہنا موٹر وے ادھر دی جائیں چھیتی جانی سارے طریقے پوچھتے جی میں فیصلہ آباد جانا ہے تے مینوں دس پائی کیڑی گڈی چھیتی پہنچدی کدی عشرہ آخری مناؤن ہونا ہے کدی مولویاں نوں یہ بھی پوچھیا وا کہ کیڑا عمل کراں تے چھیتی رب دے قریب ہو جاواں علی توحید دے نعرے مارتے بس منہج بس یہ ہمارے پاس منہج ہے ہمارے پاس توحید ہے ہمارے پاس یہ ہے بس ہم توحید کے ماننے والے پہلے ایک یاسنا جی توحید دے نعرے مارنا ہے وہ دے قریب ہونے واسطے کیڑا طریقہ اختیار کرنا یاد دسو میں تہاڈا ہنے کیا کر لگا پہلے روز تو لے کے 21 تک میں تہاڈی اور ویکھن لگا کہ تسی سارے توحید پرست بیٹھے جے کیونکہ تسی سارے جناب والا
اپنے آپ کے اندر بڑی وڈی چھال مار کے بیٹھے کہ اسی تے منہج دی بات سننے، اسی قرآن دی بات سننے، حدیث دی سننے تے اسی توحید دی سننے ہاں تے میں تہاڈے کول ذرا پوچھن لگا تیار ہو جاؤ، لگے گا پتہ بھی تانوں کہ تسی اشرے تے بڑے بناتے جے، آخری سارے مولوی ساتھے جے، مینوں دسو قرآن کہتا فاسجد واقترب کہ میرے قریب ہونے واسطے سجدے زیادہ کر رہے ہیں پہلے روزے تو لے کے آج تک انہوں دسو 20 نفل روز دے تراویحاں تو لگ 25 نفل 30 نفل 40 نفل 10 نفل کنے پڑے نے ذرا ہاتھ کھڑے کرو مینوں ذرا ٹھنڈ پڑ ایک روزے تو لے کے آج تک 5 نمازاں تو علاوہ 10 نفل لازم ایک تراویحاں تو علاوہ 2 3 جنہیں نال اللہ دے قریب ہونا ہے کہ بدر دے موقع تے بھی نبی سید ہے بدر دی فتح تساں غزوہ بدر تے سنیا مولویاں کو حضور سجدے پہ گئے چھٹ منجے در نہ پیاری کر اگے رب دے گریا زاری کر یہ پڑھے لکھے بچوں پہ مجھے بڑا افسوس ہے یہ ایم اے پاس بی اے پاس ہے یہ بھی جا کر کہتے ہیں جی بس میرا محبوب نہیں مانتا میرا ماما پاپا نہیں مانتا کچھ کریں وہ کہتا 25 سال مجھے دو 21 دن میں محبوب آپ کے قدموں اور چلے ہو بچویں نہ ٹھگا دو بچویں نہ پھراویاں دو تسی پڑھے لکھے لعنت تیری تعلیم دے جڑی تینوں اے نہیں سکھا سکی کہ اگر کوئی کسی کے تابع کر سکتا ہوتا تو خان صاحب کے گھر میں بھی تویز بڑے ہوتے ہیں وہ نواز شریف کو کب کا لے آتا میرے بس دنیا چلا ہے اینے بیٹھے جے دسو سیال کٹھیو کوئی کسی نے کسی سے تابع کر سکتا ہوندا تے پھر نظام چلنا سی یہ عقیدہ ہم نے کہاں سے لیا توہم پرستی اور جناب کی پت شکلیاں اور یہ بڑے لکھے بچے میں دیکھ رہا ہوں مجھے فون آتے ہیں کہیں بس کوئی ایسی کام بتائیں بس میرا گھر والا مان جائے فلاں مان جائے میں کہنا بیویو گھر والے کو تابع نہ کرو رحمان دے تابع ہو جو پھر جرند پرند جڑے نے شیخ ساتھی وانگو کھڑے ہو کے دیکھو گے ایک بندہ شیر تے لکڑیاں لدیاں نے تے حج صاحب دا سوٹا بنایا ہے تے شیخ صاحب کہندے نے دن شیر ہونے چیز پر کرنا تے ہونے صاحب نے تیرے ڈانگ مارنا تو ڈر نہیں آندا ایک کہنے میں شیخ صاحب کرو نا جدے دل چ رحمان دا ڈر آ جائے ساری دنیا دے دلاں چ ڈر نہ لگے چھتے ایک سن دلاں دا ڈر ہی تو نہ دلاں چ پایا بولو کافر لوگ و قرآن پڑھو سورۃ الفال پڑھ لو بولو حضرت نبی عطا پڑھ کرے چھوڑو تو گلا سنو ہے میں چاہنا ہے کہ آج جڑے بچے آئے نا یہ نہ کسی میں جمعی بغالی کو جان انہاں دا رابطہ اللہ نال ہو جائے کہ جنہیں دعا قبول کرانی ہے وہ سجدے کرے کبھی تھوڑے جے روزے رہ گئے نے مینوں بھی ثواب ملے کوئی تکافی وعدہ کرے کوئی تہجد بندہ وعدہ کرے کہ جتنے روزے رہ گئے نے میں روز 5 نمازاں دے وچ وچ سون تو پہلے 100 نفل پڑھنا کراں اے روزے رہ گئے نے تھوڑے جے کوئی وعدہ کرے اللہ کا بندہ پھر میں تقریر شروع کرنی میرا موضوع کچھ اور ہے پر میں پہلے ذرا تھوڑا جا نا اے ویکھن دیا سا تسی مینوں گھنٹہ پایا ہے نا تو میں کہا میں تھوڑا جا انہاں ذرا ڈھواں بھی کچھ ہے بھی ہاتھ کھڑے کر کے وعدہ کرو 100 نفل کون پڑھے گا عید تک بہت لمبی چھال نہیں میں تاڑے کرواؤں 1 2 3 4 کرو منڈے کرو 3 گھنٹے پیکج لا لیں 4 دن کی کرے کو مجھے چکو آتا کچھ کرو لیکن تیری بڑی سونی کار کرتے میرا چان کار کر اے مجھے کو والا گرین شرٹ والا کار بھی 100 نفر پڑے گا روزے میں بھی کہہ رہا ہوں ماری ہے اے اصل تے اے ہے میری کمائی آیا گرین شرٹ خطرت کرا کار بھی ہے بلیک شرٹ 100 نفر پڑے گا باقی گل ادھر بھی مار ہے میرا چانی میں بھی مرک صاحب اے دے کامیابی ادھر عمر تے بھی مار مرک صاحب کا منڈا اتنے بیٹھا ہے اور 100 نفر پڑھنے پھر تیری رات فرمائدی پڑھنی اور 150 پڑھے گا اور پھر سوڑ تمہیں ہاتھ کھڑا کر 100 نفر پڑھنے سوڑ تو بھی کرتی رہتا ہے تمہیں مارتا ہے 100 نفر پڑھنا ادھر رہتا ہے تین آیا 100 نفر چلو کل تو بن گئی اچھا کہ ہوں کوئی تکافی ہاتھ کھڑا کرے تکافی کہ میں روز 100 نفر پڑھا تکافی جڑے بیٹھے نے اتنے
ہاتھ کھڑا کریں بہت کافی بھائی کرو کرو میری سواب لبے کرو سواب تانوں ہاتھ کھڑا کرو بچے بھی تاڑے اور ویک کے ہاتھ کھڑے کرنے تکاف تے جڑے بیٹھے ماشاءاللہ ماشاءاللہ غلطے بن گئی ہے اللہ قبول فرمایا بیٹا بیٹھ پترو بیٹھ جاؤ اچھا بھی اینا بچیاں چکے وعدہ کرے کہ میں چنے روزے رہتے ہیں میں انہاں چ روزہ ایک رکھوں میں تنوں فرق دسن لگا تیری نام کی تیرا یا اے چھوٹا جیسے کرو ادرا میں دسا اے تو کرو اے چھوٹا بچہ ہے اتنی کلا اے بچے نے روزہ رکھیا ہوئے نا تے بھائی عمران شفیق دوجے تیجے سارے شام کہنے کے میرے چانے روزہ رکھ دے میرے چانے روزہ رکھے انہوں پیسے دیں گے گفٹ دیں گے ممی دماں گا بیٹھ چو انہوں نے شام کو روٹی بھی چنگی فروٹ بھی چنگا سارے گھر چ پروٹوکول والا گھر بھی ہوئے بچہ بھی ہوئے بستر بھی ہوئے بیڈ بھی ہوئے گلی بھی ہوئے پر ماں نے پیار بہت کیتا ہے کہ بچہ جڑا ہے انہیں روزہ رکھیا ہے سیال کوٹیا میں نے دسنا ایک بچہ روزہ رکھ لے چڑی روزہ ہمیں کلو کھول رہا ہے چڑی گئے کہ کھول لیں اور چڑی نظر نہیں آئی تو شام تک ماں نے نعرے لا کے روزہ پورا کرا لیا ہے شام کو انعام ملیا ہے اینے بیٹھے جے اینے 100 نفر واسطے ہاتھ نہیں جے کھڑا کیتا ہوں جاندے جے توحید پرست بڑے ہیں توحید پرست وہی ہے جڑا وہ دے کے بہتے سجدے کر خالی یہ تقریرہ سننا توحید پرست نہیں بننا نفل پڑھو سجدے متھے رکھ لو دے کے سجدے کرو بہتے انہوں نفل پڑھو تے اللہ ولی بنو کہ ولی خالی صرف نعرے نہ لیے فلانا ولی اشتہارات مولویوں نے لکھتے تھے ولی کامل کہاں لکھا ہے کہ کسی نبی پاک کو بعد کسی انسان کے نام کامل لفظ لکھنا تو اشتہارات مولویوں کے نام بھی لکھنا شروع کرتا ہے ولی کامل یہاں کوئی منہج یاد نہیں آپ کو کامل لفظ صرف محمد مصطفیٰ کی ہستی واسطے ہاتھ کھڑے کر کے بولو کدے واسطے ہے مصطفیٰ دے واسطے یہ لفظ میرے ساتھ لکھا ہوتا نا سیال پر سارے مولویوں نے فتوے ٹھوک دینے سے جو دوسرے نے لکھیا ہوتا ہے تو کوئی فتویٰ نہیں ان ڈرو خدا تو انصاف کریا کرو پانی پولا تھلے لگنا چاہیے اتوں لگے تو کوئی کر کوئی جتے کنے بیٹھے جے میں تارے کو آج گواہی لے لی سیال کوٹ کے کہ میرے بچوں ہے بچے نے روزہ رکھیا ہے تے ماں نے پیار وقت کیتا ہے تے دسو جڑا 30 روزے ہوتے واسطے رکھے اللہ کتنا پیار کرے بچے نے دیکھ رکھیا ہے تے ماں نے کتنا پیار دیتا ہے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں روزے میں رکھاں گا نمازاں میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت میں کراں گا کر دے تیرے نال مولا سچا وعدہ مولا سانو معاف کر دے سب نے کہنا مولا چلو میں کرا دینا جڑیاں بخشیاں روحانی چوپ رہے باقی سارے گناہگار کہن آپ کرانا میں تیرا دوارا مولا سانو یہ آخری اشیاء مغفرت ہے اللہم انک عفو تحب العفو فاعف عنا اذا ترجمہ سارے پڑھو میں روزے میں رکھاں گا نمازاں میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت میں کراں گا کر دے تیرے نال مولا سچا وعدہ مولا ساری آواز مسجد افتخار صاحب سارے دی آواز ناری خان صاحب کمن پر تو ہے سب دی آواز ہے مولا صاحب صاف کرانا میں تیرا دوارا جنت میرے نام کر دے سجدے میں کراں گا رکوع میں کراں گا سجدے میں کراں گا رکوع میں کراں گا نالے کراں گا قیام ہزاراں مولا سانو معاف کر دے بولو مولا سانو شیطان دیاں گلاں مولا کدی وی نہیں بناں گا تیریاں بنائیاں ہتھاں کدی وی نہیں بناں گا تیریاں ہی گلاں مولا دن راتی مناں گا
इशारा मौला सानू माफ कर दे। एक पूरी मस्जिद मुंडे मौला सानू क्यों बुला रहे हैं कि मस्जिद तरफ दुआ दुआ बन मौला सानू मक्के भी मैं जावांगा मदीने भी मैं जावांगा। अल्लाह अपने करदियां रौनकां बहार फरमा। अल्लाह इस वबा तो मौला सानू निजात अता फरमा। अल्लाह अपने घर ते अपने नबी दे नबी मस्जिद नबी दियां रौनकां बहार फरमा। अल्लाह पुराने हज आ जन पुराने उमरे जिथे लखां लोग तेरे नबी दी रोज़े ते दरूद पढ़दे ते लखां लोग तेरे घर दे अंदर तलबिया पढ़दे मिलके काबे विच जाके मैं ज़म-ज़म पीवांगा। काबे विच जाके मैं ज़म-ज़म पीवांगा। हतीम विच रख के सारे मैं जीवांगा। करा दे मैनू भी मदीने दा नज़ारा नाले पढ़ांगा दरूद ते हज़ारा मौला सानू। ताड़ी आवाज़ मेरे तक आवे जिवें फूफी फरदौस आशिकान दी आवाज़ पूरी दुनिया च जा रही है। ऐसी सर्विस कीती है कि नहीं उन्हें? देखो ना मैं ना अल्लाह करे मिनिस्टरां दी सर्विस करने वाला भी कोई होवे मशीरां दी भी सर्विस करने वाला होवे ते इस मुल्क दे धोने ना तो वजन बोलो मौलियां दी सर्विस ते करदे रहिंदे ने रोज सानू कराउंदे ने आए सच्ची गल साडी सर्विस ते रोज हुंदी सानू जब सनी कर देते जुबेड़ी चज ना पढ़ाउन देते जी बंदे जी कोरोना आज चीज़ दियां लैना च तुहानू कोरोना नहीं रखना सच्ची गल ए मस्जिद ते है ही तकवा तहारत ते ओ हिंदुस्तान वाले ने नसीहतां दा रब कर लिया है ते साडे आंदे ने जी तकाफ भी ना करो ते जो करो तो 5-6 बंदे को अल्लाह तकाफ ते असर सही करती ना ये ते आइसोलेशन है ही ते असर वक्फे च लोग बैठे अल्लाह अल्लाह कर रहे दुआवां करने वाले दे नाल प्यार करो रियासत दे विच अल्लाह बरकत उतार देवे। कितने लोग बैठे ने वुजू करके बैठे और इस टाइम अल्लाह तो खौफ माफी मांगने वास्ते बैठे अल्लाह जिथे इस्तगफार करने वाले हों उत्थे मैं अपना अजाब नाज़िल नहीं करता। अजल दा मैं इब्तिदा कीती है तुसी सोचोगे भी नासिर मदनी तकरीर क्यों नहीं शुरू कर रहा उस तरस च मैं 15-20 मिनट अद्धा घंटा पहले इसलिए लाया ताकि तेरा ज़हन अपने मालक वाल आ जाए कि मैं इत्थे तहारत हासिल करने वास्ते कितने बैठे अर्ज करना चाह रहा मुसलमानों इमामुल अंबिया दा कलमा पढ़ने वालों मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों जितने बैठे जो माज़ाब दे कादिर वाले नबी नु मानने वालों आज यौमे अली हज़रत हैदर करार शेर खुदा दी शहादत दा देनी कौन कहता कि असी अली नु नहीं मानते। आओ मैं पहले एक बात करता जाऊं अजीज़ां ने मन में अर्ज करना चाह रहे हैं अली अली सारा जग करदा है अपने अपने रब विच करदा वे मगर जो अली करदा कोई कोई करदा वे। अजीज़ां ने मन जरा अपने अंदर देखिए कि कितने लोग बोले अली दा किरदार अपनाने वाले ने रोज़ा हया दा दर्द देंदा वे रोज़ा सबर दा दर्द देंदा वे रोज़ा बर्दाश्त दा दर्द देंदा वे रोज़ा एहसास दा दर्द देंदा वे। आज किरदार अली ते मैं बात कर लवां यौमे अली शहादत अली का घर भी क्या कर है और जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेर खुदा मनूम होता है। जदों इमाम आली मुकाम दे नाना पाक मानने वालों मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों नबी बोले ते मैं तेरे सामने नौकरी करना आया मैं दीन दी नौकरी करने वास्ते आया मैं इस्लाम दी नौकरी करने वास्ते आया मैं ज़हरा दे बाबे दी नौकरी करने वास्ते आया मैं दीन इस्लाम दी नौकरी करने वास्ते आया मैं शरीयत दी नौकरी करने वास्ते आया मैं ज़हरा दे बाबे दी नौकरी करने वास्ते आया मैं। ये कौन है तेरे कलहारी मेरे नबी करीम दा प्यारा दमाद शेर खुदाई
جسٹس آف اسلام حیدر کراری، قاضی القضا حیدر کراری، عزیزان منظر لفظ سننا تیار اسی دنیا چ سید نو مننے آؤ مگر ساڈا ایک اپنا معیار ہے، اسی آل محمد نو اونج مننے آؤ جویں رب دا قرآن کہندا ہے، جویں مصطفیٰ دا فرمان کہندا ہے۔ عزیزان من عرض کرنا چاہ رہا میں حضرت حیدر کرار دی یوم ولادت تے یوم شہادت مناندے نہیں، میں پہلے بات کر جاواں اج میں اینے بندیاں دے وچ بات کر لگا وے عرض کردا بیانی شیر خدا دی شان ہے، علی کا گھر بھی پیار ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منہوم ہوتا ہے۔ حیدر کرار دی عظمت تو قربان جاواں مسجد دے اندر نے عرض کردا پیا میں جڑے ظالم نے حملہ کیتا وے علی شیر خدا کتے آؤ مکے چ ولادت ہے دردی مسجد چ شہادت ہے دردی مسجد چ شہادت، ادا مطلب ہے علی مسجد والا، علی دین والا، علی شریعت والا، علی سیدے والا، علی نقل والا، علی وضو والا، علی اچھے لباس والا، علی طلب علم والا، علی مصطفیٰ دی شریعت دسن والا، علی فقاہت دسن والا، علی مسائل دسن والا، علی دین دسن والا، توجہ میرے ورڈ علی نبی کریم دا او دماد ہے جنہاں دے بارے فاروق اعظم کہندے نے اے علی خدا تیرا بھلا کرے، اگر جے تو خدا دی حدیث میرے پہ نہ کردا تے میرا ایمان جا سکدا سی، میں اپنا آرڈیننس واپس لینا ہے، اپنی دتی ہوئی سزا واپس لینا ہے تے علی تیری عظمت کو قربان ہے۔ کون کہتا صحابہ محمد کو نہیں مانتے؟ آؤ میں تمہیں صحابہ کی زبان سے یہ بات بتلاؤں کہ علی کو سارے صحابہ اپنے لیے سعادت سمجھتے تھے، اپنے لیے جناب اعلیٰ بہت بڑا سرمایہ سمجھتے تھے۔ صدیق کی صداقت ہے، عدالت حیدر قرار دیے، عمر کی جناب اعلیٰ خلافت ہے، عدالت حیدر قرار دیے، میں دوستا عثمان کی خلافت ہے، عدالت حیدر قرار دیے۔ لا اسلام کے سارے خلیفہ نے جتنے بھی علی نے رائے دیتی ہے، صحابہ نے قربان نے اپنی رائے نو پیچھے کیتا ہے، علی دی رائے نو ترجیح دے دی۔ اور لوگ کہیں کہ حضرت علی کے پاس اتنا علم کیوں تھا؟ تو میں تمہیں بتاؤں علی وہ ہے جس کے گھر میں نبی نے پرورش پائی۔ تو جو بات بڑی قیمتی ہے میں مسا مدیاں تیار کیتا ہے، میں چاہ رہا ہے کہ سجیدہ ماحول چ میں لوگوں کو کوئی چیزاں سمجھاواں اور لوگوں کے دلوں چ بات اترے۔ مدنی صاحب لاہور کو آئے نے تو سمجھا کے گئے علی شیر خدا کو علم کیوں زیادہ ہے؟ علی کے گھر میں نبی نے پرورش پائی اور پھر نبی کے قدرے پہ علی نے پرورش پائی۔ حضور کے قدم حضور کے قدم میں بیٹھے اب تو ہمارے تو کدھر گیا وہ لگا آج بالا جی چکا جلدی کرم بینا بڑا سیاپا ہے، بیٹھ جو ایک مسجد میں موبائل چلاؤ جاتے جڑا مرضی جو مرضی ہوئے تھے بیٹھے کر چاہنے تھے آگے جنہیں بیٹھے جنہیں موبائل میں یوز کریا کرو تو کلا سنیا کرو۔ میں نکتہ دسیا ہے نا کہ علی کو علم کیوں زیادہ ہے؟ علی دے بچیاں بھی مصطفیٰ کی گود تعلیم حاصل کیتی ہے، علی نے بھی مصطفیٰ کی گود جدو تعلیم مصطفیٰ کی گود جو ہے چھوٹے جے بچے سب تے مصطفیٰ دے نال جان بھی دین لگ پے تے جتھے حضور نے کہا اینج تے اونجی ہمیں نال کہنے لگ پے سونے جس طرح تسی کہتے اونجی۔ سبحان اللہ، ہر رائے مصطفیٰ دی منی ہے۔ ہن اللہ کردار وال لے جئے کہ میں صحابہ تو دستا ہے نا کہ جیڑا بھی فتوی علی نے دیتا صحابہ ایکسپٹ کیتا ہے، مجھے بڑا صحابہ نے ایکسپٹ کیتا ہے۔ کیوں تفریق بین ڈالتے ہو کہ نبی نہیں مانتے؟ علی کو ماننا ہے تو ایمان ہے، اگر علی کو نہیں ماننا تو ایمان نہیں ہے۔ حضور نے فرمایا تھا کہ جس کے سامنے علی کا ذکر آئے اگر اس کا رنگ پھک پڑ جائے تو سمجھو منافق ہے۔
علی کا نام پہ جس کے چہرے پہ رونق آئے حضور نے فرمایا وہ ایمان ہے. جس کے دل میں بھوک سے علی ہے حضور نے فرمایا دل سے ایمان نہیں ہو سکتا. یہ حدیث ہے. علی سب کا ہے. مگر سنیں میں کہنے لگا ہوں پلین پہ تو مجھے ایک بھی نہیں علی والا نظر آئے گا. میں ابھی نشانیاں کہہ کے مولوی کا یا کر ایڈا بڑا لفظ کہتا ابھی ایک بھی علی والا نظر نہیں ہوتا. تو میں نے کہ میں علی کے سر جمعون لگا تو پھر میں منڈیا میں بھی دستا ہوں بھی علی مثال بنی نہ تایا علی کے سر جماؤ جے سر جام جے تو سروں کا تیل ہی نہیں. بولو جے سر جام جے تو سروں کا جڑے پہلے بندے سی نا سروں دے تیل دے پروٹے کھاندے سروں دے تیل چانڈی پکاندے سی تے انہاں ٹیگ بھی نہیں سی ہوندا تے انہاں نوں سٹینڈ بھی نہیں سی پیندے تے انہاں دی ناڑیاں وچ جمدا بھی نہیں سی کہ ہو کیونکہ سروں دا تیل جمدا نہیں. جنی مرضی ٹھنڈ ہوے سروں دا تیل نہیں جمدا. مردمان ویکھیا چار والا کدی تیل جمیا دیوے جمیا ٹھنڈ کیڑی ہوندی سمجھ گئے مثال کہ تلی دے سر جما ادھر ادھر آ یا تلی دے سر جما. آج ہے مثال کا میں سمجھا دیتی ہے کہ ہے مثال جے جام جے تے سروں نہیں. کئی بندے زمین نے کرے بھی مارن کے حالانکہ وہ مثال لوگوں کو سمجھ نہیں آتی جی کسی آنے دے دے تے میں تو تک سمجھا دیتی ہے پنجابی چ اور نیڑے کر کے کہ گل سنیا جی تسی کہتا بھی ناصر مدنی ایڈا بڑا لفظ کہتا ہے تسی ہونے ہی دیکھو گے کہ میں کیا اتنا ذمہ دار بھی ہے. اللہ جانتا علی علی سارا جگ کرتا اپنے اپنے رنگ وچ کرتا مگر جو علی کرتا کوئی کرتا. ذرا لفظ سنیا جی جڑے دوستا مسجد دے اندر حضرت حیدر قرار بیٹھے نہیں عرض کرتا پیا نماز پڑھتے پیا نہیں ادھر ابن ملجم دنیا دا لانتی بے ایمان نبی سور خنزیر بغیار درندہ علامے والا مسجد چ داخل ہویا وے جڑے دوستا حملہ کیتا وے کدے تے حملہ کیتا وے کمانڈر رسول تے حملہ کیتا وے خلیفۃ المسلمین تے حملہ کیتا وے مدینے دی ریاست دے حکمران تے حملہ کیتا وے حضرت کرتا امام المسلمین امام المتقین تے حملہ کیتا وے حیدر قرار تے حملہ کیتا ہے. مدوالی کا نے حملہ ہو گیا وے شیر خدا زخمی ہو گئے نہیں. جدو دوستا کسی تے ایکشن ہوئے اودا ری ایکشن ہوتا ہے. جدو کسی تے حملہ ہوئے اودا ڈیفینس سے جواب آتا ہے. جنہیں سارے جنرل آصف غفور صاحب نے کیا دی ہم سرپرائز دیں گے تو پھر انہوں نے دیا. پھر دنیا میں یاد رکھا یہ لفظ سنیں جب ایکشن ہوتا ہے ری ایکشن آتا ہے. حیدر قرار پہ حملہ ہوا ہے. اب تاریخ نے لکھا گیا ہے جدو زخمی آلج حیدر قرار جا رہے نہیں گھر دے اندر جناب آلو جدو حیدر قرار زخمی پڑے نہیں خون پہنتا پیا وے فرمایا میرے بیٹا سنیں ابو جی ابو جی ابو جی فرمایا آؤ میرے شہزادے ابو جان حکم ہوئے زخمی وہاں میں جدو حیدر قرار زخمی نہیں مولا علی پاک زخمی نہیں شیر خدا زخمی ہے میرا چند علی زخمی ہے میرا مکھن علی زخمی ہے. آئی لائک یو علی آئی سلوٹ یو علی آئی مس یو علی. آج آپ کی شہادت کے دن پہ ہم آپ کو مس کرتے ہیں آپ کو لائک کرتے ہیں آپ کو سلوٹ کرتے ہیں خراج تحسین پیش کرتے ہیں. میں کلوٹین میں لوگوں کے سامنے آپ کا کردار پیش کرنے لگا ہوں. واہ علی تیری عظمت کو قربان جاؤ واہ زہرا تیرے سر تاج کو قربان جاؤ واہ حسین تمہارے بابا کی شان پہ قربان جاؤ. علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. جنہیں حیدر قرار کھڑے نہیں بڑا دی خون بہ
सो देवे फिर मान ली अपने आपा बुआ वाली था कोई लेंदा नहीं उतले मनाते हर कोई पुतरा कहने अपने मामा वाली था कोई लेंदा नहीं उतले मनाते हर कोई पुतरा कह लेंदे मेरे बच्चों आज जाकर माँ बाप से मोहब्बत करना जाकर कहना आई लाइक यू पापा आई सैल्यूट यू पापा कहे मत ना जी बेटा आज इतना प्यार कर रहे सर्दी के टाइम पापा वो मदनी साहब आए थे वो बोल रहे थे सुन लो ध्यान जिनके पापा दुनिया से चले गए मर्जी से ईद नहीं मिलती मर्जी से सारी नहीं मिलती मर्जी से अवतारी नहीं मिलती और जुमला अगला बड़ा कीमती कहने लगा वे पुत्र 20 मिनट रह गए वे पुत्र 15 मिनट रह गए वे पुत्र में पानी इत्थे ले आता ही बैठते हाथ धो ला वे पुत्र 10 मिनट रह गई वे खा ला वे पुत्र इत्थे बैठते ही सर्दी कर ला जितन मां मर गई बाप मर गया मोबाइल दे नाल लाने पहचाने नहीं किसे सारी बैठते नहीं रखनी अपनी मावा वाली था कोई लेता जहां बुजुर्ग बैठे हो इन्होंने चाह वाले कप वेख्या करो इन्होंने रोटी वाला पोना वेख्या कर तुमने फकीर बना दिया अपने बाबा ना तुमने अच्छा फर्श दिया उनको ना तुमने अच्छा कमरा दिया ना तुमने अच्छा लिफाफ दिया ना तुमने अच्छा बर्तन दिया जाकर देखना सारी टाइम तेरी बेगम के बर्तन खूबसूरत होते या तेरे माँ बाप के बर्तन खूबसूरत होते जब ससुराल आए तेरी अफ्तारी पे उनके बर्तन खूबसूरत होते या रोज तेरे माँ बाप के बर्तन खूबसूरत होते नदी ना जो हिजू बन के बग दिए बापिया बाज दुनिया सुनी लग दिए कल समोसे दी नहीं कल पकौड़े दी नहीं कल पराठे दी नहीं लग जाएगा बुलैक तो पराठे लग जाएंगे पकौड़े लग जाएंगे पर प्यार ना बैठते ले आके रखने वाली नहीं लबनी ना और टाइम दसन वाली नहीं लबनी ना रबल पति कटी जे मिल जावे ते खांदी सी
سنے ذرا دھیان سے، اللہ جانتا میری بہنیں بھی سن، میرے برا بھی سن، مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے امام الانبیاء کا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم کا ماننے والوں، بہت یاد آتی ہے ماں، کل سیویاں دی نہیں، کل شیپو دی نہیں، کل پھیوڑیاں دی نہیں، کل ریتاں دی نہیں، کل سوجی دی نہیں، کل میدے دی نہیں، کل ویرا ماتی پیسے دی نہیں، کل گھیو دی نہیں، کل فروٹ دی نہیں، اینا کو شاپر بھر کے جے جناب جی لے جاوے ایک لاہور دی منڈی چ بھی لبدا ہی، اینا تے تیاں نو فیصلہ باد دی منڈی چ لبدا ہی، سیاحت کوٹ دی منڈی چ لبدا ہی، دسکے دی منڈی چ لبدا ہی، بسرور دی منڈی چ لبدا ہی، کدا کالدا وچ لبدا ہی، ناروال چ لبدا ہی، شکرگڑھ چ لبدا ہی، قسمے دنیا دی ہار نو کردے پھیونیاں لب جاندیاں نے، پر پھیونیاں لے کے جان والا واپس منڈی چ نہیں لبدا، عید لے کے جان والی بھرا دی ذات اس منڈی چ نہیں لبدا، ہے نا کروڑ پتی بھی ہو چلیو پیسے نہ عید کر لیا کرو، پیسے دی سیف چ بھی بڑے پے موڑے تے توڑا چکیا وے بول گیا تو رکشے تے بویں اے موڑے تے رکھ کے چلو پہندا بوا لنگے تی دا بوا لنگے تی دا سینہ چوڑا ہو جانا سورے جمان ود جانا ویر تو موڑے تے کیوں رکھ کے لے آندا ہے تو نال کسے پلے دار نو کہنا سی مناظم نو کہنا سی اس ویلے ویر کبے پہن جڑیاں موڑے تے پا کے لوریاں دتیاں وے میں او باہر لاؤن واسطے آئے کنے بیٹھے نے جنہاں بہنوں نو 5000 کال دیندے نے فقیر اندر 10,000 پڑا وہ تیرے 10,000 دیاں بھوکیاں نہیں ہوں 10,000 تو ہاتھ چ پڑھونا کہ نظر نہیں آنا بیوی نو 800 لے آ کے دے وہ آدھی ہے کوئی سان نہیں کیتا اللہ دی قسمیں عید تے ماپیاں کرو 5 کلو گھیو 5 کلو زنابی سیویاں 5 کلو پھیوڑیاں نہ کہ ایک شاپور دی گاچی ایک شاپور دی بوتل ایک دنیا دا پیکٹ ایک ماچس دا ڈبا تے پایا ہوئے شاپر چ جب پیو تے بھرا لے کے شاپر بھرتے نے شریکے چ ایک ٹیبل تے رکھ کے وکھاندی میرے پچھلیاں نے عید کر لی پر گل تے سوجی میدے دی ہے ہی اج کنے بیٹھے نے جڑے جناب جی اینا چیزاں تو بالکل بری زمان چکے بھائی اسلام نے دیتوں تک کیا تھی بیٹی نو ایک حصہ دینا بیٹے نو 2 دینے کیوں دیتے نے تینوں 2 کہ ماپے ماروی جان تے بہناں دی کفالت تو جے کری جویں ماپے کر دے ایک تو 2 حصے دالت پہ آج کردار بیٹھ لیے تے تیرا میرا کردار تے بہت ٹیمج ہو چکا ہے حرض کرنا چاہ رہے ہیں اللہ کا سنیا جاتے آمن اللہ جہاں دا کتنے جے آج جا کے سوچے آج کہنا شیخ برادری یہ کوئے چھ بیٹھی ہے آئی سلوٹ کیوں شیخ برادری کیوں میں سلوٹ کیا ملیک میں شیخوں کو اس لیے کیا ہے میں 7 سال جمعہ پڑھایا فیصلہ آباد ان لوگوں کے پاس یہ بیٹیوں کو گرمی بھی دیتے ہیں سردی بھی دیتے ہیں گرمیوں کے سوٹ بھی دیتے ہیں گرمیوں کے فروٹ بھی دیتے ہیں سردیوں کے فروٹ بھی دیتے ہیں سردیوں کے کپڑے بھی دیتے ہیں اس میں کتنا پیارا ان میں رواج ہے یہ میں چولا کہنے لگا سنیا جے اللہ جانتا ہے گل بڑی وڈی کر لگا ہے آدھے نے سونیا انہیں فتح کر لیا ہے ایک وڈیری جی مائی ہے ہتھاں چ کڑیاں لگیاں نے پیراں چ بیڑیاں پئیاں نے تے آدھی میں تہاڈے ویرے نو ملنا ہے میں کچھ نیکیاں کیتیاں نے آپ فرماندے نے لے آؤ انہاں دی ہتھاں چ کڑیاں لگیاں ہیں پیراں چ بیڑیاں پئیاں نے سیال کوٹ والے ہو جدیاں اکھاں رو رہیاں نے میں ویکھ رہا ہے بڑا نبی توجہ طلب مسجد جی ہوندی رحمت برسدی پئی ہے اینے توجہ نال میں بولایا تے بندیاں نو سنتا ویکھیا تے بڑا خوش ہے ہر طرف میں دیکھ رہا سر نہیں ہل رہا اودی رحمت برسدی پئی ہے ہر بندے دے دل چاہ کھو کے خدا ہے اور بندے اپنے ضمیر نو جوڑ دے پے نے جب واقعہ سی بڑے کھلے رہ گئے سنیا جی سامنے کڑی آ گئی بیٹھا وریاں دی مائی ہے تے آندی کی ہے آندی ہے سن وے ویرا قدر منیرا اوے گل شیپو دی نہیں اوے گل صابن دی نہیں اوے گل پھیوڑیاں دی نہیں اوے گل میرا میدے دی نہیں اوے گل سوجی دی نہیں اوے گل آٹے تے چولاں دی نہیں آندی ہے
सुन वे वीरा कदर मनीरा आलम दया सरदारा निकया हुंदिया वेखिया से तेनों अज वेखिया ही तू जीवा तेरे मेरे लैंडर बराबर नहीं मेरे बच्चे उमर कहते मेरे लैंडर मलक औरंगजेब साहब राणा उमर साहब गल बड़ी वड्डी है ना अल्लाह जानदा आवे ने मेरे वीरा तेरे मेरे लैंडर बराबर नहीं तो तेरे मेरे कोठियां दे नरैन बराबर नहीं तेरे मेरे बच्चियां दे कद बराबर नहीं अबे सारी दुनिया दे रंग इकट्ठे करके अबे सारी दुनिया दे कद इकट्ठे करके बस सुना बच्चों ये करीम लगा के खूबसूरती लगाने वालों ये अपने चेहरे को फैशन करके खूबसूरत बनाने वालों सुनो मैं सारी दुनिया दियां करीमां इकट्ठियां करके मैं सारी दुनिया दे फैशन इकट्ठे करके मैं सारी दुनिया दे रंग इकट्ठे करके मैं सारी दुनिया दे कद इकट्ठे करके मैं सारी दुनिया दियां सोसाइटियां इकट्ठियां करके मैं सियालकोट दियां कोठियां इकट्ठियां करके सिटी औसत दे कैंट दियां कोठियां इकट्ठियां करके कमली वाले दी काली चादर तो वार देवां अल्लाह जानदा ओ मेरी चादर दा मुल 20,000 ओ तेरी चादर दा मुल 30,000 किसी दी चादर दा मुल 50,000 पर जेड़ी चादर मुस्तफा ने वछाई उस चादर दा मुल पाउण वाला जम्मिया कोई नहीं ओ मेरी चादर दा जिक्र लाहौर दियां खड्डियां ते किसी दी चादर दा जिक्र फैसलाबाद दियां खड्डियां ते मलक औरंगजेब साहब किसी दी चादर दियां खड्डियां दा जिक्र हाफसाबाद दियां खड्डियां ते किसी दी चादर दा जिक्र गुजरांवाले दियां खड्डियां ते किसी दी चादर दा जिक्र फैसलाबाद दियां खड्डियां ते पर जेड़ी चादर मुस्तफा ने वछाई उस चादर दा जिक्र पाक कुरान अंदर है या अय्युहल मुज़म्मिल कुम मिन लैला इल्ला कलीला ओदा जिक्र पाक कुरान अंदर या अय्युहल मुदस्सिर कुम फअंजिर ऐसे लफ्ज़ बड़ा कीमती जे पल्ले पढ़ ले हर तेरियां ते सखियां रोन अल्लाह जानदा वीरा है थोड़ा टेलीफोन आवे वीर खैर
समझिया जे वीर दा कफन मैं लैके आउणा वे तू 5 गज ना देवे भैणां 18 गज लैके आउंदियां ने जिवें हुसैन दी भैण ज़ैनब करबला च गया सी सर मेरे कोई दोष ना देवी वीरा मैं मजबूरी किथों ले आवां अज कफन मैं तेरा शहर मदीना दूरी ओ मिट गए नक्शे कदम वीर दे मैनू वेला आवे खावन वेख घरानू चंद्रे लगे मेरिया अखियां लाए सावन छोटी गरवेले जद मुड़ियां आपो अपने वीर खड़ावन माया मोई समझ के मैं तू अपने वीर लगावन ओ शाला मरन नवीर किसे दे न होन न मानिया बहना ओ चोटियां मार दित्तियां जे ते वीरो गल सुनो बहना भी दुनिया च जड़ेल ना होन जड़ियां भरावां नूं सतान ते इज्जतां रोलन नहीं नहीं बहना ओह ने जड़ियां वीरां दे जुत्ते पालिश करदियां ने बहना ओह ने जड़ियां वीरां दे तस्मे बंद करदियां ने बहना ओह ने जड़ियां वीरां दे सायां तो डरदियां ने बहना ओह ने जड़ियां वीरां दे जम्मिया ते वीरा जान देंदियां मेरे भरा दियां निशानियां ने अज जग ते मैं वेखिया भैणा भैणा नहीं जड़ेर बन गईयां ने अल्लाह जानदा है करदार ही उल्ट हो चुके ने ते उधर मुस्तफा दी बहने अपने वीर तो वध लोरियां मुस्तफा नूं दिंदे ने अते जुमला है सोने नबी ने दस्सिया कारी अंदर पीर फैसलाबादी अल्लाह तेरी कब्र को नमनवर फरमाए किथे याद आ गया है जदों यारां ने पूछया सोनिया कौन है और फुफी दी इज्जत मैं भैणां नूं कवांगा जिहड़ियां फुफियां बनियां ने ओ मेरियां भैणां खराजे तसीर पेश करन मां जी मानो मेरे नबी जे नाम प्यार देंदे ते फुफियां नूं किन्ने पुछना सी आप आंदे ने पुत्रो बैठ जाओ सोनिया गैर मजहब दी माई ते काली चादर ते पाक चादर आंदे ने तानू दस्सा कौन मेरे कारी ने पूरी दुनिया च दस्सिया ना अल्लाह जानदा है कल लखपति दिने कुछ भी नहीं राती खतीब एशिया दिने कुछ भी नहीं मौत ने किवें पर्दे पा दिते जिन्हें जुदाइयां पा दित्तियां इश्तिहार छपिया उन्हां दा 4 चुकियां दा पर तकदीर नूं पता सी दिन ने 2 पढ़ाउणे ने तीसरे दी बारी नहीं आउणी ना तीसरा जुमा भी सीरत आयशा वफात भी अम्मी आयशा ते कारी बयान कदमां लावी मैं लफ्ज़ ते कहन लगा सुनिया जे मेरे नबी ने किन्ना नूं दस्सिया आंदे ने हुण तुसीं सुभान अल्लाह कहनी देंदी ए चीमा लोरी झूला जला के ना मजमा सी बाहर भी खड़ा है तर अंदर उच्ची कहना है जदों हजूर दसन ते अपने बच्चों ने ऐसे दसना है जदों बीवी कहे ना तेरियां भैणा बोझ ने ऐ शेर बनना है देती सी चीमा लोरी झूला जला के यार पे अब कहलाना मुहम्मद फरमा के लंबियां उमरां मंगदी सी मेरियां सुनिया जे भैना जलावन चूल्हे वीरे ने ठग दे भैना वीर लोगो मुल नहीं लभदे शिवा नूं जो वीर मिलिया फजल रब दे उच्ची बोलो शिवा नूं जो वीर मिलिया फजल लफ्ज़ रब सख्ती ज़बान ते है शिवा नूं जो वीर मिलिया फजल रब दे लंबी जवानी माने उमर तो पाके बड़ो देती है चीमा लोरी झूला अल्लाह कारी साहब दी कब्र जन्नत दा बाग बना देवे पता नहीं किन्ने कारी बना के दुनिया तो गए ने यासर भाई किन्ने कारी साहब बना के गए ने अल्लाह बड़ी वड्डी सुन वाले ने अल्लाह जानदा सुनिया जे बड़ियां कीमती बातें करना चाहना है इंज करके मैं नक्शा रख देता है नबी पाक ने तेरी बहन की चाहनी है मैं चाहना ईद के दिन आ रहे हैं
تسی کچھ بہنوں کا بھی سوچ لو کوئی دھیاں کا بھی سوچ لو نا تے میری تقریر کا کوئی فائدہ ہو جائے کل بڑی درد والی سی مصطفیٰ کھڑے کہن لگے کملی والے سونیا میں اللہ دیاں چاندیاں کملی والے کروایا پہ تینوں بھی آزاد کیتا تیرا قبیلہ بھی آزاد کیتا جی بابا جب کملی والے مقبول میں گیا فرمایا پہ تیرے ویر تے بوئے تے حاتم دائی دیتی آوے سر کجا کے جاندی ہے سواریاں لے کے جاندی تو تے محمد نو لوریاں دیتیاں نے کملی والا فرمایا پہ تینوں بھی آزاد کیتا تیرا قبیلہ بھی آزاد کیتا آدھی عزیزیا ٹھنڈ پا دیتی آدھی ایک دوسرے ٹکر سے میں شعر پڑھ رہا نا انہیں سبحان اللہ بھی کہنی پیسے سے بھی نہیں پڑھا تے تسی خالی بولا کرو سبحان اللہ بھی نہیں کہہ سکتے ذرا تاری آواز گونجے بولو ہن ٹھنڈ نہیں پئی ہن اس بازار تک گئی ہے جتنے بھوکی بولی سی علی ادریس اللہ تیرے باپ کو جنت چلا مقام دے آمین 500 زندہ بڑی دیر کرتی مہربان آتے آتے ہیں میرے چاند کھڑے نے میرے بچے تینوں 500 زندہ ہے یتیم خانے دی مانت ہے مینوں تقریر چ کوئی بندہ کہہ دیندا ہے میں اپنے ترام کر دیتے نے میں یتیم خانہ بنا رہا پتہ کیوں پترا نو ارب بھی دے جیے تو نہ آکھنا تھوڑے نے ادھی اپنے واسطے خرچ کر جائے ہاں ذرا میں شعر پڑھن لگا ہے نا ملک صاحب ہن تہاڈے کہن تے نظر چس آوے تہاڈی آواز ذرا لا دے ماسک میرا چن جتے میں مروں تے سارے مر گئے ذرا ہن ذرا ٹھنڈ پوے ہے نا مجمع ہے نا میرے کول آواز آوے ہن میں شعر پڑھاں گا نا تے ذرا پتہ لگ جائے گا کہ حضور نے کی کیا تے بہن کی کہنی کہندی ہے میں کو جی او میرا سونا کہندی ہے تے چیما نے تے سونا ہی انہوں کیا جدے تو بعد اللہ سونا بنایا ہی کرے قاری صاحب روز کہتے سی عمر نے دعا واسطے بھی کیا میں بھی کرونی ذرا توجہ میرے وال ملک فیصل مدنی کدھر گئے گئے میرے کے بیان نہ ذرا ٹھنڈ پہ جائے تو توجہ میرے وال شیر پڑھنے کا لوگ کے پہنا میرا چاند نہیں تھے آیا کر مولویوں نے کہا کہ بیان کر کے تو چھٹا ہوئے جناب میرا بھی غازیاں چنا ہوئے لا کے بیان کر میرا چاند نے سنیا جے دھیان نہ لفظ کہنے لگا بڑا جملہ کہنے لگا سنیا جے میرا چاند ایسے جاننا ہوں نا مولوی ذرا خوش ہو جائے جناب ورزش کریا کر میرا چاند ورزش کر اللہ برکت پائے معاشرہ تو ہی آتے آتا ہے یہ پتر یتیمہ غریباں دا مال ہے میں نے ایک مولوی کہتا کہ تیری تقریر کہے ہوندے نے لوگ اتنے
سوٹتے سی ڈاکدا نہیں میں بھائی میں اپنے تے لاوندا ہی نہیں میں یتیماں تے لا دینا تے میں تو یتیم ہو تے لا دینا گل سیدھی سی ہے اوے نہ کریا کرو اے تہاڈی مانت ہے اے تے گل سنیا جے پیار نال بہن نے رکھیا نا ویر وال ہاں جی اچھا میرے وال جدوں کوئی سونی چیز ہوے سونی گل کرے سونا کام کرے بندہ دا صدقے جاواں اے بہن دی میں ماری ماری جان تو کتنا سونا ہے میں ماری ماری جان تو کتنا سونا ہے تے چس نہیں آئی جے بندہ کہدا مولوی جی سونا ویکھیا اگر میں نہیں ویکھیا اینے ملک پھر لئی اینے شہر پھر لئی تے کہدا ادھر وزیر اعظم کو بیٹھا سا ان کی کیا آئی میں مانت نہیں گلا تو کی کرنا لے وہ تو یہ گلا مانت نہیں ہے قوم کی مانت نہیں ہے وہ تو بھی گل باہر نہیں کرنی چاہیے قوم کی مانت نہیں ہے بچوں رکھیا جے گل سنو مولوی کی گل باہر جا کے کر لو کوئی نہیں نماز پڑھ کے مولوی نہیں لگ پئی ہاں کوئی تو میرے وال تے بیٹھ گل بڑی وڈی ایماندار آوے جڑے والے میں جملہ کہن لگا سمجھیا جے اللہ جاندا نور ویکھیا کہندی ہے میں ماری ماری جان تو کتنا سونا ہے اللہ کہن لگا مولوی جی کوئی سونا ویکھیا میں کوئی نہیں آدھا انہیں شہر کا سیالکوٹ میں کوئی نہیں آدھا لاہور چ سونا میں کوئی نہیں آدھا فیصل آباد کوئی سونا ویکھیا میں کوئی نہیں کہدا پنجاب چ میں کوئی نہیں کہدا سندھ چ میں کوئی نہیں کہدا پاکستان چ میں کوئی نہیں کہدا انڈیا چ میں کوئی نہیں کہدا کل مکاؤ میں کتے بھی نہیں ویکھیا کہدا پھر میں ایک جگہ تے ویکھنا ہے بہر تو لا مدینے چلیے میں تینوں بکھاواں سونا سبحان اللہ سونا انہوں کہیے جنہاں تو بعد سونا لبے نا تو بعد والے ورکا کہ سونا کبے نا ایویں منڈے وقت پائی کر دینے کریم لا کے نا ایمان نہ دے میں اس کا کلر مجھ سے بیچ نہیں کرتا تیری تاؤں بیٹھی نا تیری تاؤں بیٹھی الٹی ہوتی ہے پیر بیٹھی الٹی ہوتی تو ماں باپ کو لگائے پا دینا ہے تو مجھے استایا ماں پہ آپ دودھی چٹی کر کے دیا دے بھوکی کا رشتہ نہیں کرنا مناسی کا نہیں کرنا تے کری بار پھر تینے دست کے کی بات ہوتی ہے رشتے بار کرنے کو سوکھے اچھی بولو آپ نے آج کیتے ہو لچوں کوئی حیاء کرتا ہے اچھی بولو لچوں کو لچوں ہاں لچوں کو لچوں تینوں کی بنائے گا یہ کہا جائے چاہنے گا اللہ جانتا میرا چاہنے میریاں بچیاں بیٹھیاں بتیجیاں گل سنیا جے بچے بیٹھے نے دیکھو نا اینا بچیاں نے دناج پیار کے لیے پا دیکھو حقین آئے اور آپ دیکھیں یہ بچے مکرمہ دیکھو سننا یہ نیند نہیں ہے دے چہرے اے دے پیار دین والا ہے نا آؤ میں آیا علی تیری بیٹی رکھی نا اور یوٹیوب تے نا آئیے میرے نال وہ چھوٹی بچی میں رات 3 بجے انہوں نے گھر پہنچیا تو سوتی نہیں کہ جب مطلب صاحب آئے گے تب میں نے سنا دو بچیاں میرے نال گلاں کرن میں روحان میں یوٹیوب تے چڑھایا انہوں نے اپنا نال آ کہن مطلب صاحب نہ چاہیا میں بڑے میں اپنے پہلوں کہہ جلسے والے پہ دیتی یا میں تھی وہ بچیاں نہیں تھی لے کے مدری صاحب آپ نہ جائیں آج بچوں تو سیوی آگے پکڑنے کے بچے جان بیٹھے ہیں انہوں نے گھر جانا دل نہیں کرنا سوائے 12 ہونے والے یہ بچے تھکے ہی نہیں گئے تو جو میرے ورچ میں کرسی سے بیٹھا سنا جب تایا کہتا ہی شروع ہو تو میں کہا تایا میں سپیکر آپ کی میں پھاڑ لوں تایا میرے کہتا ہی آپ کو پھاڑ لوں تایا میرا چاہنے اللہ مرچ برکت فرمائے ذرا کال سنوانی ہے میں پھر 40 دے کول چل لے جاواں مینوں کو لے کے جاوے مدینے تے اوتھے جا کے کواں 40 ول مایا جنہاں روزہ سودی زیارت کرنی ہے رات کا کرو ماشاءاللہ چلو صبر دی دنیا چ چلیے نا تے صبر دی دنیا چ ایت کول ایکٹے نہیں ہونا پگڑا ذرا صبر سے چلیے کہ 40 ہوئے تو شعر پڑھیے 40 ول مایا ایک سونا تو لگدا تجا تیری تو مایا اللہ نے قسمے پہلا بندہ جنہیں کرسی چھڑ دیتی ہے نہیں تو ساڈا کھان دا بس گھبرانا تائے نے کہا
چلی نہ تائے دی عمر چپکر نہ صحت علی زندگی اور توجہ میرے والے کو ذرا پیار نہ مجھے شیر پڑھنا ہے حضور دی بہن صاحب نے کڑے دی سونو کلمہ پڑھا مسلمان کر لو تے قبیلے والے نے شیما سانوی کلمہ نال پڑھا کہندے تساں کی ویکھیا ہے لگی میرا تساں کی ویکھیا ہے کہندے شیما اجے ویکھن دی کسر رہی ہے جڑا 55 وریا بعد دودھ والی بہن نہیں بھلیا قیامت نوں سانو کیویں بھلے قیامت نوں سانو کیویں بھلے ایسے ایک شیر پڑھ دو میں کہوں دے آج کرے کروں دے دے کہ نہیں پڑھ پڑھا جدو انہاں کیا بھی سانو کیویں بھلو تے میں شیر پڑھ لگا تے چس آئے گی بس تیرے والوں میں سبحان اللہ میں سبحان اللہ والے نوں صرف پڑھانا باقی سارے پرونے نے میں ویکھنا اللہ والے کنے نے باقی سارے پرونے اسی کچھ نہیں کہنا اور میں ویکھنا تہاڈی بات جو اللہ والے کنے بیٹھے نے کیونکہ باقی ڈونٹ وری ادھر پوچھ لیا تھا باقی صحیح کرے گا میرا چانو بال سیدھے تو اجماع میں سیدھے ڈیگے گا نہ کر والیم سیدھے چاہنے چاہیے ساتھ جملے پہنگے ہاں میرا پتہ ہے تو بار والیم آج تک میں مسئلہ دستا اب سیدھے یہ نہ کریا کر یہ بال لے گی جو کوئی نہ بھی شہر لے گی لیک ڈے پہ تاکھ ڈے پہ بولو ڈے پہ مسجد صاحب تے جگہ کی بے ادبی میرے بچوں مسجد نہیں انوال لوٹا ہے نا بالکل سنیا جو مسئلہ تے انا اگر میں بچہ دیکھ کے اس سے کام کر لینا ہے تاکہ بچے جڑے نے سیدھے رہن ناصر مدنی دا مشن ہے انہاں نے میں نہیں ڈکنا تے کنے ڈکنا ہے جتھے ہوے ایک کمرہ اونوں سمجھاوے پھیڑا جتھے ویڑا کمرہ اونوں سمجھاوے تے سمجھاو والے کمرے کنے سمجھنا ادھر توجہ میرے ورتے گل سنی دینا حشر نہ سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے ٹھڑ پاتی قسم سبحان اللہ کہیے چاس آئی ہے قسم اینج چاس آئی ہے جنہیں غریباں نو اس حکومت دی چاس آ رہی ہے سارے نے کوئی نہ پچھو بیٹھ جاؤ کار ماما ستون دی جی سے مرضی ستون دی جی میرے جنابی میں شعر پڑھاں گا سرور آیا میں نے آج پولاد تے تقریر کرنا تیرا حشر نہ سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا اسی امت دے گناہگاراں نو بھل ایک دے گناہگاراں نو سنادی سیال کوڑ دے گناہگاراں نو شاہی پاٹک دے میری مان فیصل کبے میری مان تایا کبے میری مان تایا نام کی سکولا تایا مانیوں تایا نیو اصل تایا دا نام بھی مطالب کو لیا تایا میری سیوا کا تایا مانیوں میرا جاننے اچھا کال سنو بے سنو تایا جائے یار میری مان بولو علی ماجد کا ترقی نا باری آمین جان قرآن جائے باری افتقار ذات صاحب جان سارے یار میری منو وہ افسر نہ ماننے بولو
یہ ٹوپی دی اور اسی نے نہیں مننی وہ افسر بندے نہیں نہ مانتے اچھا چاہے نہیں بچہ میرے والے بڑی بڑی گل سمجھاؤں لگتا ہے بڑی قیمتی گل ایسے منے منے آجے اچھا یار میری مان دوجا کرانا عمر رکھ میری مان نیتا کے میری مان گوری دستور رکھ میری مان فلانا کے میری مان نبی بھائی سنیا کے میری مان فلانا کے میری مان اور لوگوں جدی نام کو مننے ایک بندے دی افسر مان لے تے لوکی اڈی چک کے ویندے نے آج کی دی مننی سو جتے سوا لکھ نبی انہوں نے نہیں ویکھنا آج کی دی جتے سوا لکھ نبی ہون اچھی بولو ایک گنگیری بھی ساری تو مننی نہیں سو یہ آج کی دی مننی سو جتے کل نبیان نے نہ کرنی میرے پیر نے ہوتے ہاں کرنی پڑھو میرے پیر نے ہوتے ہاں کرنی چلو میں دیتا نہیں کہتا پڑھو جدا قیدہ ہے کہ میرے نبی نے میرے بھی میرا عمر چاند میرا مکن میری ملائی اور ٹھنڈ پاتی چنا آتے جملہ سننے والا ہے ہون ذرا چکنے ہوئے جو پھر سبحان اللہ دی آواز آئے چوک چوک بیٹیاں لوکی ویکھن گے چوک چوک بیٹیاں لوکی ویکھن گے کیڑا شاہنا والا امام آیا کیڑا شاہنا والا امام آیا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے بسم اللہ پڑھ کے میرے مدنی نے بسم اللہ پڑھ کے میرے مرشد نے جھنڈا حمد والا اٹھانا نعرہ تکبیر مصطفیٰ نعرہ مصطفیٰ مولانا ناصر مدری صاحب زندہ مشرق اہل حدیث زندہ جناب ناصر مدری صاحب زندہ اللہ زندہ باد ادھر نبی زندہ باد اے صدقے بجا جنت جی بنجو ہے اور سیاد پٹھیوں میرے سونے اور چنوں یہ میں ہوں اور یہ بولیک کی مسجد ہے اور حضور کی محبت جلسہ ہے صدقے جاواں یہ میں ہوں اور یہ میرے سیاد کوٹ کے چن ہے اور میری خواہش ہے تسی سارے بخشے جاؤ اے صدقے جاواں سونے اور چنوں اور بہارا لاتیاں دے جویں جویں سرگی آ رہی ہے تاکہ چہرے تے نور آ رہے سرور آ رہے فرشتے سرور آ رہے انشاءاللہ آ رہے رکھے ہوئے نے تعلق کے لے آیا ہونا فرشتے آئے نے تے اینا ذوق ہے نا شیطان بننے نے تے رحمان نے اپنے بندیاں نوں کہا جنت لے لو تے کئی شیطان بازاراں چ بھی نہیں بننے اور شیطان جدوں ذات سی نا وہ 100 روپے ہی چیز اور شیطان بننے نے تے مگر میں شیطاناں نے 120 کر دیتا انہاں کہا کہ تیری کمی اسی پوری کر یہ خوش ہو گیا بولو یہ خوش ہو انہاں نے جواب تھا یہ کمی پوری کرا اور ہی نہیں کمی پوری آدھا ہاں تیرے ابن پتا تو پکی کہیں نہیں بھیجنا تیرے ابن مجھ بدری صاحب کی گل کر اینے بچے اگلا شعر بڑا قیمتی ایمان ادا کر دے گا اللہ جانتا میں ترجمہ جی کر لواں پیار نہ کراں گا ترجمہ تے سرور آ جائے گا میں لفظ کہاں گا ساری دنیا ویکھدی پئی ہے جب شہر مدینے چڑھیا سب دوزخ ساڑ نہیں سکتی اسکل من بیدہ پڑیا اسکل من بیدہ پڑیا جنہ پڑیا سارا کینا عرشتے اولا شریف کوئی نہیں فرشتے مصطفیٰ دا شریف کوئی نہیں فرشتے او بادہ اولا شریف ہے عرشتے اولی ذات شریف کوئی نہیں فرشتے مصطفیٰ دی بات شریف کوئی نبی دی بات کوئی شریک نہیں حضور دی بات کوئی شریک نہیں مصور کھاچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن نے بندے وعدہ کر دیا کسی حضور دے حکم تے گردن چکا مانگے تاڑے ہاتھ قیامت کو گواہی دین گے قیامت جڑے بڑے ادھر قرار جناب زخمی نے تو گل چلی سلسلہ دھیان میرے وال میں پتہ نہیں لگن دینا کیڑے بڑے جناب اعلی عرض کرنا چاہ رہا میں تقریر ختم کر دینی ہے
سنیا جے ہن تقریر دا نچوڑ ہے جڑوں نے حیدر گراز زخمی پے نے ایتھوں بعد چلی سی سنیا جے تے آن حیدر گراز زخمی نے جڑے خون بہ رہا وے علی علی سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو علی کردا وے او کوئی کردا ہوندا نفس سنیا جے جتنے لیا کے گل سمجھاونی سی حیدر گراز زخمی نے خون بہ رہا وے آؤ میرے شہزادیو ابو جان حکم ہوئے آؤ میرے بچیو ابو جان ابو جی وہ میرے بچیو آؤ نا ابو جان اسی رو رہے تھاڑے تے حملہ آیا وے تھاڑے تے حملہ آیا ذرا بچیو دھیان کرے آجے تھاڑے تے حملہ آیا وے جدو اکھاں جو آنسو نہیں بچے رو رہے نے حسنین رو رہے نے جوان ہو چکے نے مگر دوستا حیدر گراز جڑے زخمی حالت دے اندر نہ دی خون بہ رہا وے آندے آؤ پترو قریب آؤ کہنے لگے جی بابا حکم ہوئے آندے ابو جی ایک عرض کریے منو گے آندے پترو پہلے میری بات سن لو میرا قاتل کہاں ہے میرا قاتل کہاں ہے میرا قاتل کہاں ہے لعنت ابن ملجم تیری جات لعنت دنیا دی لعنت کھٹ گیا وے دنیا دے خندیروں کی کھٹیا آلے تہار نہ دشمنی کما گئے عرض کردہ انا للہ و انا الیہ راجعون لعنت تے بندہ لگا جاندہ لے رہتا ہے تے لعنت ایڈی سستی جے بندہ وہ نام ہی بولے اینج بھی دے دے بولو گڈی والے راج تنگ کرتے بندے کی کرتے بولو شیشہ کھول کے ہاتھ کر کے کی کرتے ذرا دسو میرے والی ماما اچھی بولو سارے بولو کی کرتے ہیں اچھی بولو بات کرتے ہیں نا یہ لعنت ایڈی پیڑی چیز ہے بندے دا تیلا بھی خرچ نہیں ہوگا درے تک پہنچ جائے وہ بھی نہیں بولنا پہنتا یہ لعنت ایڈی پیڑی چیز ہے یہ مرد تو بعد بھی جان نہیں جی سکتا یہ نال ہی جاتی ہے کئی بندے لعنت ایڈی سستی رکھی ہے جنہوں مرضی بول دے دیں اور لعنت کیا نبی فرمایا جڑا کسی بندے نوں لعنت پاوے اگر وہ خدا مستحق نہیں تے بندے اپنے تے لعنت پہلی لعنت دا ترجمہ سن لو پھر میں تانوں اگے گل سمجھاؤنا ہے جڑے بندے بہت ہی لعنت دا پاوندے نے نا ایویں جائز کسی سے وہ ایک گل سن لو لعنت دا مطلب ہے اللہ دے دربار چوں ردیا بولو اللہ دے دربار چوں ردیا دسو یہ ایڈا وڈا لفظ ہے کہ اسی جنوں مرضی لعنت پائیے آپ فیس بک دے اوتے تے اللہ دے اندر تھوک دے ساتھ لعنت آئے نہ کریا کرو تانوں کی پتہ کہ اللہ دربار چ کون ہوتا ہے قرآن حدیث نے دسیا ہے جنہیں علی دے تے حملہ کیتا وہ لعنت بولو سوچی بولو آن بان وے کولی والے بولو باقی چپ رہن جنہیں علی تے حملہ کیتا ہو جنہیں شیر خدا نو شہید کیتا ہو سارے اندروں آن بان میں کو بھی علی والے کنے نے ذرا آواز اونچی آوے ذرا تک پتہ لگے بھی ادھر بھی علی والے بیٹھے ہیں ذرا ٹھنڈ پہ جائے جنہ شیر خدا تے حملہ کیتا کون ہے اج لکھو جڑے جنہ جی کہنے نے جی ساڈا علی نال پیار نہیں اج لوکوں چند ہوے تے سارا جگ ویندا ہے چند چڑھے تے سارا جگ ویندا ہے اج کون ایڈی مسجد چند چڑھے مرد تو بعد بھی پیچھا نہیں چھڑتی آپ بیویاں سودا لینے جاتی ہیں کڑیاں نام تک کون ہے بولو سودا لینے جاتی ہے میں جملہ کہنے لگا اللہ جانتا ہے ساڑھے ملک نا قسمیں اینا کما دے سور مارجے لابدہ تے چینی 100 ٹپی کرتی چاسیاں نہیں لینا چ لگنا پیندا بولو یہ اللہ جانتا ہے چینی 100 تو ٹپ گئی ہے پتہ کیوں ٹپی ہے نیکاں بھی کوئی نہیں تیرا کرپشن بھی نہیں ہو رہی چوری بھی نہیں ہو رہی یہ بیٹھا بھی اتنے ایماندار ہے تے ہانڈی کڑی کتی چٹی جانتے اسے تو بیٹھے ایماندار بیٹا دھیان کر بیٹھ جا نیچے بیٹھ چکا اینا مجمع میں
سارے سمجھانا ہے بچے رو رہے ہیں علی پاک کا کردار سنو میں تن کیسی علی والا ایک بھی لفظ بولا تے ہاتھ کھڑا کرے جی ہن ذرا سنیا جی تسی کہو گے ناصر بدری گل نہیں بھولیا میں کہو بھولا میں گل بڑی وڈی کیتی علی علی سارا جگ کرتا اپنے اپنے رنگ وچ کرتا مگر جو علی کرتا کوئی کرتا میں تنین دے لگا نہیں سامنے حیدر گراہ کھڑے نہیں روزہ حیات دا درس دیندا ہے روزہ صبر دا درس دیندا ہے روزہ تقوی دا درس دیندا ہے روزہ طہارت دا درس دیندا ہے کریم درس دیندا یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون
पेश करते हो। मियां साहब फरमाते ने जोत काने ते अंदर होवे ते ओ तेरे बेचारा किथों देवे तेरे लाल मुहम्मद ते कोले बेचन वाला। जदों तेरा भरा तेरे को पहरेदारी बनाना है, तेरा पुत्रा के अब्बा ना देवी इन सन फलाने मौके ते गालां कढ़ियां, फलाने मौके ते ने सन मंदा बोलिया, ते पुत्रा नु पता किवें समझाना है, जिवें अली ने समझाया। सुनो ऐ मजमे च लाओ कोई अली वाला, 1 करोड़ इनाम देता हूँ, इतने मजमे में कोई दिखाए सियालकोट में 1 गोली लगे तो दूसरा दुश्मन सांस ले रहा हो तो वो बोले मेरे बच्चों मेरा कातिल कहा, बाबा वो गिरफ्तार है, तो उसने बोला हो जाओ उसको मीठा पानी पिला कर। सिर्फ नाम के अली वाले, सिर्फ नाम ना अली अली, ज़बान का दिल बोला अली मौला। भी अली जिसका दोस्त है उसका नबी दोस्त है, जिसका अली रहबर है उसका नबी रहबर है, जिसका अली आका उसका नबी आका। ये मुस्तफा ने फरमाया है, तो मैं तो कह सकता हूँ ना ये जितने बैठे हैं बतलाओ अली के किरदार को तुमने कैसे माना है। तुमने तो इतना भी बर्दाश्त नहीं किया कि 7 वाली दीवार के साथ किसी ने गिल लगाया है तो तुम छत पे चढ़ के गालां कढ़ियां ने गिल ठोकिया, तेन पता नहीं मेरी मक्खी से अगे मेरी मक्खी पाड़ गई। जेड़े मुसलमान अपनी दीवार च धक्के ने ठोकना पसंद नहीं करते वो अपने कातिल को पानी पिलाओ। एक मसला है, दूजी मसला का तानू पता जलसा बर्दाश्त नहीं करते। 5 मौलवी साध लो, मौलवी तकरीर कर रहे हो 4 ओदे मगर गलतियां नोट करनगे, 3 हंसते होंगे, वीडियो बनदी होगी मगर हंसी जाणगे। मेरे को मतलब औरंगजेब साहब तजर्बे दी गल्लां ने, सियाने तो आख्या तौले दा खाता पता बाद च लगदा है। मलक औरंगजेब ने फैसला दिता है जी राणा उमर ये ते मौलवी दा डिपू है ना, हर मौलवी दा पेटी है, इहनू पता है एक मौलवी तकरीर कर रहा है पीछे सारे लगे होंदे इहनू ढाओ है ये भी करन दिया ओए यार गुनाहगार होना किसी दे हांडी उंगली ते कटे किते सड़ने कुछ बोलो आमीन बोलो आमीन अपने सब हाय हाय हाय। लामा इकबाल ने क्या थी ज़बान से कह भी दिया ला इलाहा तो क्या हासिल, दिलो निगाह मुस्लिम नहीं तो कुछ नहीं। बुतों से तुम्हें उम्मीद है खुदा से ना उम्मीदी, बता इसमें और काफरी क्या। वज़ा में तुम नसारा तमद्दन में तुम हनूर, ये है मुसलमान जिन्हें देख के शर्माए रूह। ये बच्चे पोता कटिंग कराने लग पड़े, चारा लाने लग बुर्श बनाने लग पे, पातियां पेंटा पाने लग पे। और बच्चों अंग्रेज का कॉपी करते हो, जहां जाकर सूरज भी डूब जाता है। मोहम्मद मुस्तफा को कॉपी कर जिले इशारे पे चंद भी तो टुकड़े हो गए। मुस्तफा को कॉपी कर। ये तकरीर का निचोड़ आखिरी बातें इनको जरा बंदो। मैं क्या सी ना मैं तानू कहना कि अली वाला कोई हो सकता है कोई ना होवे। इत्थे दसो तो सही जो अली पाक ने क्या ना पुत्रो पानी पियाओ, कहते ने बाबा जख्म खा के भी पानी पिया रहे। मियां साहब फरमाते ने कहने ने लखा तेरे बेरी नू लागे ते चढ़ जाते कई कच्चे तारे पर बेरी लगी औरंगजेब मैं देखी आज पुराने दिन मेरा कला खावे खे खावे जरा सारे देखो ना पहला मेरा यार जड़ा था तब खुआवा वो चीज मान के खाया करो ऊंची बोलो सारे कहो इंशाअल्लाह चीज मान के खाओ इंशाअल्लाह। पुत्र मैं तुम दसा तो एक घंटा इंशाअल्लाह कहनी है। हां जी मैं तुम सुझाने लगा फ्रिज में हाथ नहीं किसी को लाउंदे नाल दा घर मकान बनाने को पैप नहीं पानी दा लाउंदे ने ओदा यार पानी ले दे मैं जनाब की सीमेंट बनाना सारा पैप पाटा तुझे घंटा दे मान के खाओ। सच्चियां गल्लां ने मेरे को सिर्फ मैंने गली बाती खावे बच्चा तेरियां दो मेरी सच्ची करे गल्ला बात था। अली पाक ने लखा पेरे आज वादा करो अपनी औलाद को ऐसे समझाओगे जिन्हें अली ने समझाया।
غصے کی حالت بولو بھی زخم لگا ہوئے غصہ ہوتا ہے کہ بندے نہیں اچھی بولو غصہ ہوتا ہے اینو علی کہتے ہیں بندہ جتنا بڑا ہوئے ظرف بھی ہوتا بڑا ہوتا ہے دشمن بھی ہوئے تے نسلی ہوئے کام ظرف کسی نے دشمن بھی نہ لگا بولو کام ظرف کسی نے واہ علی تیری عظمت تو قربان جاواں تیرے دشمن نوں چس نہیں آئی ہوے گی تیرے نال دشمنی پا کے انہیں کنجر مارے ہے تے علی نے ایک پانی کا گلاس پیش کر دیتا ہے سبحان اللہ یار قسم شیر خدا کو ہم ہستی او حب علی ایمان ہے ہر مولوی کو چاہیے کہ اپنی قوم کو علی علی کرنا سکھاتا ہے علی کا کردار بھی سکھاتا ہے اللہ کی قسم یہ پرچے نہیں ہوں گے یہ تھانے نہیں ہوں گے یہ کچہریاں نہیں ہوگی اگر ہم صحابہ کا کردار مانیں ہم آل محمد کا کردار مانیں اینے بندے بیٹھے تسی تو جتی کون لگے کہ پیر آ گیا کون اللہ ہو جائیں انہیں شان علی سنتے ہیں تے تیرے پیر تے پیر ہے تیرے پیر برداشت نہیں علی کھنجر کھا کے پانی پلا اللہ جانا لکھا شیر خدا ہے دبلے پتلے انسان سن والا بھی پاک دا قدمی درمیانہ سی کہنے لگا کشتی کر لو کہنے میں کرنا ہے انہوں نہیں سی پتا کہنے میں پنجے پنجا پاؤ علی پاک کہتے بھی شریعت منی کہتے ہیں مسلمان پیر نہیں کرتا بولو مسلمان پنجے پنجا پایا نا جب کان لا دیتی تے کہتے ہیں کشتی کرو تو کشتی چ بھی کان لائی نا تے تھلے مارا پیا تے چھاتی تے علی پاک بیٹھے نے شیر خدا تے جدو اسد اللہ بیٹھے نے نا تے نلو تلے بولیا جاتو جڑا سر چڑھ کے بولے دشمنوں جڑا بہادری دشمن تو لے بہادری دیو جڑی دشمن تو لے اے سنیا جی شادی دے بیٹھے نے ہے دا آج شکست پاش مجھ کو پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر قرار ہے اچھا بھی ایوی جس کو اللہ کہہ رہی ہے کہ جتنی تیا جلوس نکلے نے اتوں تک تے آواز جاوے نا کہ بھی آپ بہ کے بھی ذکر ہوتا ہے پہلے تھوڑی آواز کرو تھوڑا جا نہ دیکھنا بھی شیر خدا کا ذکر شیرہ ماں کو بولنا ہے آیا جوانی والا ذرا کلا استعمال کرنا جوانی والا آیا مانو میرے کہتے ہیں چاند میری ماں آج شکری جائے لو یو تایا لو یو کیا نہیں تایا اتنے ہی میں چلے گا نا اچھا بھی ہوڑ ذرا بات دوبارہ نکلے جب چھاتی سے شیر خدا بیٹھے ہوں اچھا بھی سیال کوٹ میں جوائی بیٹھا ہوئے گڈی چ تے کریندر پوچھ رہے تو کیدا جوائی واقعی جی پلانے دا ہے اوکے کرایہ دے واقعی یار کرایہ نہیں ہے گا اچھا چل رہے ہیں یار تو ساڈا جوائی ہے ساڈے سیال کوٹ دا جوائی تو ساڈا جوائی اوے پنڈ دے جوائی دی عزت کریے تے پنڈ راضی ہوندا ہے اللہ دی قسم کملی والے دے دماد دی عزت نہیں بولتے سے جے رب راضی نہ ہو تے میرا نام بنا دے ہم دوبارہ شیر پڑھے گا سبحان اللہ پورا پورا کیوں جاوے تے کانفرنس دی یاد تازہ جاوے آج شکست پاش مجھ کو پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر قرار ہے ٹھنڈ باتیں قسمیں بڑے بڑے در جلسے آج کے کہنے سیالکوٹ پر آتا ہے سرور وکرے نہیں آج اور تاڑی محبت وکری ہے اللہ قبول فرمائے اللہ تاڑی آخری قبول فرمائے علی شیر خدا نے اپنے پتر کو کیا بیٹا جاؤ ان پانی پڑاؤ میں تاہری کہاں گا باپ جیڑا کام تورے تے تور پینا تو نہیں جمعیا باپ نے تینوں جمعیا تو باپ نے سمجھا ہوندہ پینا آج کل آپ مجھے سمجھا دے انہاں منڈیا نے پیور سمجھایا سی بندے اور لا دے سارا بیڑا کر کو
اموریاں نے بولا کہ کیا سن لو بڑی وڈی گل تانوں سمجھاؤں لگا بچیاں مگر نہیں لگنا بچیاں نوں باپ مگر لگنا ہن علی نے کیا پترو پانی پلاؤ حسنین نے یہ نہیں کہا کہ اپنے باپ کے قاتل نوں پلائیے انہوں نہیں ویکھیا اپنے باپ نوں ویکھیا جتنے ماں نوں روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکایا انہیں سکھ نہیں ہو پایا پڑھ کھول کے قرآن کے اندر رب رحمان کے اگے بسم اللہ فرمان وکرا شان سب دیے یار باپو اپنی ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے بھلا وقت جنہ تینوں گود کھڑایا ہے تماں وچ تیری او چھاں بن جاندے نے تماں وچ تیری او چھاں بن جاندے نے نیری وچ تیری او دیوار بن جاندے نے میہ وچ تیری او چھت بن جاندے نے گل وچ تیری او سکھ بن جاندے نے دکھاں وچ تیرے او سکھ بن جاندے نے دکھاں وچ تیرے او سکھ بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے حج مول نہیں پایا منجا پوئے اگے ڈایا رکھی ڈنگراں دی پایا تینوں شرم نہ آیا او جنے اینے کرایا تینوں لاڑا بنایا جان اس کامیت اس کے ماما یہ اس کامیت تو بیمہ کرا کے شیشے چلو یہ تو انہوں کہا میری ماں نے پکا کے کھوا کہ میں کما کے لے آواں گا ایلی دیروں نے پکا کے کھوایا ہے میرے ابے نے کما کے لے آندا ہے اولاد لیا ہی نہیں اس سے واسطے عربی لوگ دیکھ لو ہاں اولاد دے حقوق پورے کر دیتے لوگی بھی کر دیتے آج ماں پیو نان صافیاں کر کے ذلیل ہو رہے ہیں کوئی چھوٹے دے نام لائی آ رہا ہے بڑے دے نام لائی آ رہا ہے کوئی چھوٹے دے نام لائی آ رہا ہے کئی چھوٹے نہ پیار کرتے ہیں کہ بڑے نہ کرتے ہیں کوئی بڑے نہ کرتے ہیں یعقوب نبی دے اوتے الزام نہ لایا کرو اے جو یوسف علیہ السلام نہ بہت پیار کرتے سی چلیا تینوں پتہ نہیں نبی بے انصافی کر سکتے نہیں نبی بے انصافی کر سکتے نہیں نبی معصوم ان خطا ہوتے ہیں غلطی تو پاک ہوتے حضرت یعقوب علیہ السلام نے پیار کیتا ہوندا ایک نال تے جدوں خاص کرو نہ کیسی مصر تے آندے نے پترو ایک دروازے چ کٹھے داخل نہ ہے جو کتے تانوں نظر نہ لگ سبحان اللہ یہ مطلب پیار انہاں نال جنہ 40 برس ستایا پیار اونچی بول جنہ 40 برس ستایا پیار ایک حدیث سن لو جڑا بندہ طاق رات کل گزری اج نہ میرا چست اگلے دن طاق میں طاق رات ایڈے سال دو وہ میں بات پہلو دے بیٹھا طاق رات یہ میرے یار نے جنہیں میں کہا ہوں مان جانا مطلب اورنگزیب تے فیصل جنہیں کہا ایک کانفرنس تے نہیں سی منی میرے بعد پہلے یار تیری آخری تقریر ہوتی ہے جب مولوی بخار ہوئے نا وہ تو مان لیا کرو اللہ تعالی عمر چ برکت پائے میں انہاں بڑی دعا کرتا رہنا ہے سب تو کم کسی اگے اینج کر کے کہنا کہ یار دین دا کام کرو سب تو کم یہ میرے یار اپنی جیب چو بھی لوکاں نوں بھی کہہ کے پروگرام کراوندے نے میرے دوستو یہ مسئلہ سن لو میں کدوں وعدے لینے اوئے میرا چاند تے کھلوتا سی بلیک شرٹ 100 نفر یاد ہے چوکا کٹرا چو یہ مسئلہ سامان دینا ہوتا ایتھے اور منڈا گرین شرٹ والا سی اور چاند ہاتھ چوک جلدی کر اور گرین شرٹ چکو چکو اینے جنے نفرا دے وعدے کیتے نے ہاتھ کھڑا کرو جڑے بندے نے وعدے کیتے سی مینوں پتہ لگے ماشاءاللہ اچھا حدیث سن لو جڑا بندہ اعتکاف بیٹھ کے روزے رکھ کے نفل پڑھ کے افطاری سحری کرا کے تے دل صاف نہیں نہ رکھدا اللہ نے انہوں لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کی یہ ہن تسی حساب لا لو کہ اج ایتھوں دل صاف کر کے اٹھنا جی مولا علی پاک نے کیا دشمن اپنی جگہ تے آ میزبانی کرو انہوں پتہ لگے خاندان رسول دے گھر آیا پانی پلاتا تو کیا ضرب بھی ایک لاؤنی ہے دوسری بھی لاؤنی کیونکہ انہیں میں ایک ضرب لائی کہ قیامت میں جواب نہ دینا پڑے آستے علی دی عظمت کیا ہے علی شان والا ہے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین
सरदार उच्ची बोलो वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन मेरी अखियां दी ठंड नाल चेहरे रब दी सोहलक मदनी दा कहने मैं हुसैन विचों मेरे चो हुसैन हुसैन विचो मेरे चो हुसैन हुसैन दे दीवाने आंदी पौने 1 बजे बुलैक वाली मस्जिद विच सच्चे खब्बे लेंदे चढ़दे लगी हुई लैने विच नाने नाल खेड़दा। आज का प्रोग्राम आपको मौलाना नासिर मदनी ऑफिशियल चैनल और उससे रिलेटेड चैनल मौलाना नासिर मदनी चैनल, उस पर आपको फुल बयान मिलेगा। रब्बाना